یرید اللہ لیذہب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا. صلوات پڑھ لو. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ ما فی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتع فیہا طویلا. یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد. بارلاتن واسطہ محمد وآل محمد عزت و عظمتہ میرے بھائیاں دا پرخلوص اہتمام اپنی بارگاہ دے شرف قبول فرما. میرے نہایت واجب الاحترام ذی وقار علامہ احمد شہراز قاسم صاحب اور پورے اہل خانہ دی پرخلوص ڈیوٹی محمد وآل محمد خالق اپنی بارگاہ دے شرف قبول فرمائے. آج دی مجلس پاک مخصوص ہے اصال ثواب واسطے، بلندی درجات واسطے. حاضرین مجلس، ناظرین مجلس تے جتنے بھی مرحومین بالخصوص حاجی صاحب دے اصال ثواب واسطے مالک ذکر دا صدقہ انہاں دے درجات بلند فرمائے اور جوار معصومین علیہ الصلوۃ والسلام دے وچ مالک انہاں نوں جگہ عطا فرمائے. حاضرین مجلس دے جتنے بھی بیمار نے مالک انہاں نوں صحت کلی عطا فرمائے. علامہ واس رضا ہاشمی صاحب دی والدہ بیمار ہے، میرا چھوٹا بھائی اسد عباس وہ بیمار ہے، اور جو بھی دوستاں نے میرے ذمہ دعاواں لائیاں نے، میرے مالک تمام بیماراں نوں شفا کلی عطا فرمائے. تمام تنگ دستاں دی مالک تنگ دستی دور فرمائے. تمام پریشان حال دی پریشانی دور فرمائے. اپنی اپنی دعاواں دی مستجابی واسطے امام زمانہ علیہ السلام دے ظہور دی تاجیل واسطے ایک سونی جی صلوات پڑھ لو. قبلہ کو ذاکری دعویٰ نہیں، کوئی علمی حیثیت نہیں، اسی سارے دوست احباب اتبانیان دی حیثیت نال بلکہ مکانی بڑھ کے آئے ہیں. علامہ صاحب دی اور تمام اہل خانہ نال اسی غم دے وچ شریک ہاں. چند منٹ ذکر پاک حکم ہے کہ چند منٹ ذکر پاک مالکان دا تو ہے اجازت تھوڑا یہ سبق سنائیے جی. میرے واجب القدر بیٹھے نے، بزرگ تشریف فرما نے، میرے علامہ صاحب قبلہ نشاور ہاشمی صاحب، ابو ذری صاحب، تمام میرے واجب القدر نے. تو بس چند منٹ جناب کو سبق سنانا چاہنا، تو سونی جی صلوات سناؤ. نعرہ تکبیر. ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ. آل محمد خالق کا نام بہت بلند ہے، ذرا بلند آواز میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، کل ایمان، نعرہ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمنان دے لعنت، اہل بیت ہر دشمن دے لعنت. اشنودی امام زمانہ بلندر صلوات. میرے نہایت واجب القدر قبلہ قاضی مختار صاحب مولا دے بڑے اچھے ذاکر پورے ملک ماشاءاللہ بڑی خوبصورت ڈیوٹیاں کرتے ہیں، اور میرے تے بڑے خوش قسمتی ہے علامہ نشاور صاحب اور قبلہ صاحب. بس جلدی جلدی قبلہ نوکری پاک دا آغاز اس بات تو کرنا چاہ رہے ہیں کہ ذکر حسین بہت بڑی عظیم عبادت ہے. الحمدللہ ساڈے تے کرم ہے، ساڈے گھر خوشیاں بھی ہوندیاں نے تاں بھی اسی ذکر حسین کرانے ہیں. خدا نہ خاصتا کوئی قضیہ ہو جاتا، کوئی فوتگی ہو جاتی ہے تو الحمدللہ تو اپنی نوکری پاک کا آغاز قبلہ صاحب اجازت لے کے بیٹھے سے عرض کرنا چاہیں کہ مانگو دعا حسین سے خالی نہ جائے گی. بہت مختصر پڑھنا ہے، میرے بھائی تشریف لے آئے نے، بس جلدی جلدی تھوڑا سبق سنانا چاہنا. میں عرض کرنا کہ مانگو دعا حسین سے خالی نہ جائے گی. شاہ جی مانگو دعا حسین سے، مانگو دعا حسین سے خالی نہ جائے گی، بات ان کی خدا سے ٹالی نہ جائے گی. مانگو دعا حسین سے خالی نہ جائے گی، مانگو دعا حسین سے خالی نہ جائے گی، بات ان کی خدا سے ٹالی نہ جائے گی. تو مجلس شبیر میں آنسو بہا کے دیکھ، اتنی خوشی ملے گی کہ سنبھالی نہ جائے گی. حیدری میرا دل ہے انتہائی مختصر وقت دے وچ میں ایک جناب نو قصیدہ سناواں. بی بی پاک فضا سلام اللہ علیہ پاک بی بی دی شان تے بلند تر صلوات پڑھو. قبلہ عدیل صاحب تو اجازت لے کے سب تو اجازت لے کے قبلہ جدو بی بی پاک فضا سلام اللہ علیہ حبش ملک تو مدینے کی طرف روانہ ہوئے نا تے بندیاں سوال کیتا کہ بی بی اپنی تخت تاہی
اپنی بادشاہی اپنی سلطنت چھڈ کے تسی کتھے جا رہے ہو؟ تو بی بی پاک ارشاد فرماندے نے حبش چ رہ کے میں دنیا تے حکمرانی کردی ساں، پاک محمد دے ویڑے جا کے فرشتیاں دے حکمرانی کرائی۔ واہ واہ، خوبصورت قصیدہ ہے، پنجابی زبان دا قصیدہ ہے، بی بی فضا سلام اللہ علیہ دی فضیلت دا میں قصیدہ سنانا چاہنا، تسی سونی جی صلوات سناؤ محمد۔ جگ تو وکھرائے مقام فیضادہ، جگ تو وکھرائے مقام فیضادہ، جگ تو وکھرائے مقام فیضادہ، پورا اسلام گھر محمد دا روز کردائے سلام بہت مہربانی، بہت شکریہ بھائی دن صاحب۔ جگ تو وکھرائے مقام فضادہ، پورا اسلام گھر محمد دا روز کردائے سلام فضادہ۔ کوئی توضیح نہیں، کوئی تشریح نہیں، ڈائریکٹ شعر، بہت خوبصورت شعر جڑا جناب دی خوبصورت سماعتاں دی نظر۔ رب جنا دے درود ہے پڑھدا، رب جنا دے درود ہے پڑھدا، تے زمانہ سلام ہے کردہ، او شہنشاہ کریں دے شامل اپنی تسبیح چ نام سے۔ بہت بہت شکریہ، جگ تو وکھرائے مقام فضادہ، پورا اسلام گھر محمد دا روز کردہ سلام فضادہ۔ قبلہ صاحب کس شان دی مالک ہے جناب حسین فضا؟ میرا رسول وجہ تخلیق کائنات ہے، عرش فرش زمین آسمان تمام چیزاں میرے مصطفیٰ واسطے خلق کی ہیں۔ وجہ تخلیق کائنات میرا رسول اللہ دا نبی، اللہ دی توحید دی تبلیغ خاطر گھر چو تیار ہو کے باہر نکلن تے تیار کر کے ٹورن والی دا نام حسین فضا۔ جناب امیر المومنین حضرت علی ابن ابی طالب اللہ دی توحید اپنے ویر دی رسالت دے پرچار خاطر گھر چو باہر نکلن تیار کر کے ٹورن والی دا نام حسین فضا۔ جناب حسنین کریمین شریفین جوانان جنت دے سردار مالا جل بہران دے طیب دے طاہر موتی اللہ دی توحید اپنے نانے دی رسالت اپنے بابے دی ولایت دے پرچار کرنے واسطے گھر چو نکلن تو تیار کر کے بھیجن والی دا نام حسین فضا۔ تو شیر پیش خدمت ہے، والی خلد ایکو وقار دیتا، والی خلد ایکو وقار دیتا، سین زہرا نئے اختیار دیتا، دائیو تطہیر والے ویڑے وچ چلدا دسدائے نظام پھر حیدری۔ جگ تو وکھرائے مقام فضادہ، پورا اسلام گھر محمد دا روز کردہ سلام فضادہ۔ آخری شعر میرے واجب القدر تشریف فرمانے، میں زیادہ دیر جناب زحمت۔ قبلہ دین اللہ دا ہے، دین اللہ دا ہے، پہنچایا نبیہ نے، بچایا علی تے اولادے نے۔ قبلہ صاحب میرا بہت پسندیدہ قصیدہ اور آخری شعر جڑا جناب دی خوبصورت سماعتاں دی نظر، بہت خوبصورت شعر جڑا جناب دی خوبصورت سماعتاں دی نظر، دین اسلام دی بقا دی خاطر پاک بی بی دی کاوش کیڑی ہے؟ تو شعر پیش خدمت ہے کہ ود گیا انبیاء دے تک تو میری گل ذہن چ رکھنی ہے کہ دین اللہ دا ہے، پہنچایا نبیوں نے، بچایا علی تے اولاد علی نے۔ کہ ود گیا انبیاء دے تک تو پیو پتر دے رکو تے سجدے تو
फिर वध गया अंबिया दे तक में तो प्यो पुत्र दे रकू ते सच दे तो शाम वाले बाजार दे अंदर भीड़ विच एक कयाम फिर ज़्यादा भीड़ विच एक कयाम फिर ज़्यादा बस इस्लाम दे दो दरबारा कितना मैं अर्ज की थी इस्लाम दे दो दरबारा इस्लाम दे दो दरबारा दो बीबियां खड़ियां रहिया एक धी नबी दी दूजी धी अली दी हिण दोवें मावा दिया ओ एक 3 घंटे दूजी कई घंटे निर्वारा देंदिया रहिया जदों मौत आई हिण दोवें जख्मी विच कब्र दे रो दिया रहिया ते दो बीबियां दी विच जग दुनिया दे ताजीम निराली थईए प्यो उठ के तक बाल कीता है कुल दुनिया को सही है ओ एक बीबी हाथ पासे ते रख के इंज दुनिया तो टुर गई है दूजी कई घंटे दरबार दे विच हैरान खलोती सलवात पढ़ लो फिर भी सलवात पढ़ लो मोहम्मद ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇੰਤਹਾਏ ਵਾਜਬ